سیاست دے اتے بڑی دفعہ گل کر لئی اے، ٹرمپ صاحب دے مذاکرات دے عمل تے بڑی دفعہ گل کر لئی، لیکن کجھ گل کریے اوہناں لوکاں دے بارے جیہڑے کہ ساڈے روندیاں نوں ہساندے نیں، جیہڑے کہ ساڈے دکھ درد دے دناں دے وچ جنہاں دے جملے سن کے، جنہاں دا سٹیج تے باقی سکرین تے پرفارمنس ویکھ کے جیہڑے دکھی دل نیں اوہ خوش ہو جاندے نیں۔ کوئی تھوڑا جیہا نا ٹھنڈی ہوا دا جھونکا آندا اے، بندہ جیہڑا ہے نا اوہ تپدی ہوئی دھپ چ کھلوتا ہووے تے تھوڑا جیہا مزاح جیہڑا ہے اوہ انسان دی روح نوں تازہ کر دیندا اے اور بندہ وقتی طور تے اپنے دکھ درد جیہڑا بھل جاندا اے۔ لیکن کیا جیہڑے سانوں ہساندے نیں، ساڈے دل نوں تسکین دیندے نیں، کیا اوہ وی اندروں اسے طرح مطمئن نیں؟ کیا اوہناں دے نال حکومت جیہڑی اے، سرکاری محکمے جیہڑے ہے نیں، اوہ اچھا برتاؤ کر رہے نیں؟ اوہناں دی کی مشکلات نیں؟ ظاہری گل اے کہ ہر بندہ، ہر فیلڈ دی اپنی مشکلات ہوندیاں نیں۔ اج اسی اپنے پروگرام چ گل کراں گے تھیٹر دے بارے۔ تھیٹر جیہڑا ہے اوہ اک ایسا یعنی کہ ثقافت دی شاخ ہے جیہڑا کہ ساڈے پاپولر ہے پنجاب دے وچ خاص طور تے، اور پچھلے کئی دہائیاں توں تھیٹر دے حوالے نال کئی پالیسیاں بنیاں۔ کئی دفعہ کوئی حکومت جیہڑی ہے کوئی ڈفرنٹ پالیسی لے کے آندی۔ جیہڑی موجودہ حکومت ہے، ایہنوں بہت زیادہ شوق چڑھیا ہویا ہے کہ اسی تھیٹر نوں فیملی تھیٹر بنانا ہے۔ ہن ایتھے ایہناں نوں پچھے، اللہ دے بندیو یا بندیو، گل ایہہ آ کہ پچھلے 40-50 سالاں جو تھیٹر ہو رہیا ہے، کیا اوہ فیملی تھیٹر نہیں ہے؟ اگر اوہ نہیں ہے تے فیر اوہ حکومتاں نے کی کیتا؟ ٹھیک ہے، کسے اک یا دو لوکاں دی غلطی نوں یا غلط حرکات نوں، غلط جملیاں نوں اسی پوری اس سرکل دے اتے نہیں پا سکدے۔ بہت سے اچھے فنکار نیں، بہت اچھے رائٹر نیں، بہت اچھے ڈائریکٹر نیں، اور اگر پچھلے کوئی 4-5 سال دی گل کریے تاں واقعی تھیٹر جیہڑا ہے اوہنے اپنے آپ نوں بڑا اچا کیتا، نکھاریا اپنے آپ نوں۔ لیکن مشکلات موجود نیں، حکومت جیہڑی ہے اوہدے اپنے مسائل نیں، اور ساڈا تے تھیٹر دا اوہ حساب ہو گیا، جس طرح تسی دیکھیا ہوئے گا سڑک دے اتے کہ ٹریفک نوں چیک کرن واسطے تن طرح دی پولیس ہوندی ہے نا، ادھروں جان چھڑائی چٹے والیاں کولوں تے اگے اوہ ہری وردی والے کھلوتے ہوئے نیں، اوہ توں نکلے اگے تے کوئی ہور کھلوتا ہویا ہے۔ انج ہی جیہڑا تھیٹر ہے، اوہدے اتے وی تن محکمے نیں۔ ہوم ڈپارٹمنٹ دی وکھری ٹیماں نیں، ڈی سی صاحب دیاں وکھریاں ٹیماں نیں اور آرٹ کونسل یعنی کہ محکمہ ثقافت دی اپنی ٹیماں نیں۔ اور مزے دی گل ایہہ، تنوں محکمیاں دے ایس او پیز آپس چ نہیں رلدے۔ ہر کوئی کہندا ہے کہ ساڈی اجارہ داری ہووے، ساڈی بدمعاشی ہووے۔ تے اس معاملے دے اتے کہ تھیٹراں دے کی مسائل نیں، رائٹراں دے کی نیں، ڈائریکٹراں دے کی نیں، فنکاراں دے کی مسائل نیں، اوہناں دا حل کی ہے؟ اور واقعی تھیٹر جیہڑا ہے، اگر اوہدے وچ کوئی کمی رہ گئی ہے فیملی تھیٹر بنن چ، تاں کس طرح جیہڑی ہے پوری کیتی جا سکدی ہے، ایتھے اج دے پروگرام گل کراں گے۔ ساڈے نال سٹوڈیو موجود نیں جناب ڈاکٹر اجمل ملک صاحب، جیہڑے کہ بڑے سینئر ڈائریکٹر اور رائٹر نیں، اور ایہدے نال نال اس ٹائم اوہ تن جیہڑے تھیٹر نیں اوہ چلا رہے نیں، جنہاں دے وچ کہ پرنس، محفل اور شبستان شامل نیں۔ اوہناں دے نال موجود نیں ساڈے بہت ہی سینئر فنکار تھیٹر دے جناب شاہد خان صاحب، جیہڑے کہ کسے تعارف دے محتاج نہیں آ۔ اور اوہناں دے نال موجود نیں ساڈے میاں اصغر سلیمی صاحب، جو کہ بڑے سینئر شوبز جرنلسٹ نیں۔ تے تمام مہماناں جی جی آیاں نوں کہندے آں۔ تے سب توں پہلے ڈاکٹر صاحب تہاڈے توں شروع کردے آں کہ اس ٹائم جیہڑے مسائل نیں تھیٹر دے، اوہ کی نیں؟ پہلے تسی اپنے مسائل دسو نا تاکہ اسی گل ٹوریے اگے۔ سب توں وڈا مسئلہ، السلام علیکم جی، بہت شکریہ۔ اس پروگرام دے توسط نال میں ایہہ عرض کراں گا کہ سب توں وڈا مسئلہ تے تھیٹر دا ایہہ وے کہ تھیٹر نوں کسے وی گورنمنٹ نے بحیثیت انڈسٹری تسلیم ہی نہیں کیتا۔ ویکھو، تھیٹر دے حوالے نال منسٹری وی موجود ہے، تھیٹر دے حوالے نال ایس او پیز وی موجود نیں، تھیٹر دے حوالے نال سخت پابندیاں، یہ وہ، مطلب ہے کہ تمام تر پالیٹکس جیہڑا نا، سیاست ایہدے اتے تھیٹر تے آ کے مک جاندی ہے، مگر کسے وی موقع دے اتے تھیٹر دے آرٹسٹاں نوں فیسلٹی نہیں دتی گئی۔ تھیٹر دے آرٹسٹاں نوں جیہڑا نا جی، اوہ اس طرح سمجھیا گیا کہ شاید ایہہ ملک واسطے بدنما داغ نیں۔ اور کہن والے کون نیں؟ ایہناں نوں بدنما داغ دا خطاب دین والے کون نیں؟ جیہڑے اسمبلی چ اک دوسرے نوں گالاں کڈھدے نیں، چپیڑاں ماردے نیں، اک دوسرے دے، مطلب ہے کہ پگڑیاں جنہاں نے آپ تھیٹر لایا ہوندا پنجاب اسمبلی چ، قومی اسمبلی چ۔ شاید میرا خیال ہے کہ اوہ جیہڑا ہے پولیٹیکل تھیٹر اور جیہڑا سٹیج ڈرامے والا تھیٹر ہے، ایہدے چ کتھے سٹیج ڈرامے والا تھیٹر بہتر جا رہیا سی۔ تے تہانوں پتہ ہے فیر تھیٹر کرن والے لوکاں دا آپس وچ کمپیٹیشن تے ہو جاندا ہے۔ تے پولیٹیکل تھیٹر والیاں نوں پتہ لگا بھئی ایہناں نوں لوک ٹکٹ لے کے ویکھن جاندے نیں تے ساڈا پالیٹکس the theatre drama جیہڑا نا، اوہنوں مفت وی نہیں ویکھدے، تے اس لئی ساڈے اتے اوہناں نے ایہہ گرمی کرنی شروع کر دتی ہے۔ ایہہ موجودہ لاک ڈاؤن ایہدی سب توں وڈی اک مثال ہے۔ سمارٹ لاک ڈاؤن جیہڑا انرجی دے اتے چل رہیا ہے۔ جی جی، انرجی دا بحران کنٹرول کرن لئی سمارٹ لاک ڈاؤن لایا گیا ہے۔ اوہدے وچ شام نوں 8 بجے تک کاروباری مراکز بند، 10 بجے شادی ہال اور ہوٹلز بند۔ اور مطلب ہے کہ ایہہ ایس او پیز جیہڑے ہے نیں، ایہہ لاگو نیں، اوہناں مارکیٹاں واسطے جنہاں دے کاروبار سویرے 8-9 وجے شروع ہو کے 12-1 وجے رات نوں مکدے سن، اوہناں نوں تسی 8 وجے پابند کرتا، 9 وجے کرتا، 10 وجے کرتا کہ بھئی ایہہ اسی بجلی بچا لئیے باقی 2-4-5 گھنٹے چ۔ تھیٹر ڈرامے دا کاروبار جیہڑا اوہ ہے ای 2 گھنٹے۔ اور ہے ای شام نوں۔ اور ہے ای شام نوں۔ واحد انٹرٹینمنٹ اے پاکستانیاں کول، اوہ دکھ رہی اے ہر اک نوں، اوہدی تکلیف جیہڑی اے نا، فیل ہو رہی اے ہر اک نوں کہ بھئی، ہن کیہنوں ڈنڈا ماریے تے اسی زندہ رہیے، اسی ڈسکس ہوندے رہیے۔ اوہناں نوں پتہ اے فنکار بہت چیکدے نیں وچارے۔ ایہہ ڈیلی ویجز والے نا سر، ایہہ 70% ڈیلی ویجز والے نیں۔ ایہناں دے گھر رات نوں جدوں روٹی نہیں جائے گی، چیکاں مارن گے تے گورنمنٹ نوں پتہ لگے گا، تھلے منسٹریاں کم کر رہیاں نیں، ایہہ انٹرنیشنل لیول تے پتہ لگے گا کہ بیوروکریسی نوں وی گورنمنٹ نے مکمل مصروف رکھیا۔ تے اوہ 2 گھنٹے وی ایہناں نے کہیا جی، لوک ایزی ہوندے نیں 8-9 وجے کاروباراں توں، 10 وجے اوہناں نے گھراں نوں جانا اے، اوہناں نے کوئی فیملیاں نوں تھوڑا ٹائم دینا اے، فریش ہو کے تھیٹر آنا اے، 11 وج ای جاندے نیں۔ اوہ کہندے نیں جی 8 توں 10 وجے تک کرو۔ سر، 8 توں 10 وجے تک اسی کریے ڈرامہ تاں بتی بجلی اونی خرچ ہونی اے، 6 توں 8 کریے تاں اونی خرچ ہونی اے، رات نوں 12 توں 2 کریے تاں وی بتی اونی خرچ ہونی اے۔ تے تسی ایہہ سمارٹ لاک ڈاؤن they حوالے نال ساڈی ٹائمنگ 8 توں 10 کر کے تہانوں فائدہ کی آیا؟ کوئی نہ ایہدے چ کوئی فائدہ اے، نہ نقصان اے۔ نقصان اے تے اوہناں درمیانے طبقے دے فنکاراں دا، جنہاں نوں اس ٹائمنگ وچ وی کسے نے نہیں آنا، تے اوہناں دی روزی روٹی دا استحصال ہونا اے، اوہناں دے بچیاں دے معاملات دا استحصال ہونا اے، اور اس حوالے نال کسے نوں کوئی احساس نہیں اے۔ اس ویلے سب توں زیادہ جیہڑا طبقہ پس رہیا اے، اوہ تھیٹر ڈرامہ آرٹسٹاں دا اے۔ تے پلیز اپنے ایس او پیز، اور دوسری گل ایہہ وی سر کہ ایس او پیز بنان لگے کدی کسے ادارے دے لوکاں نوں اس میٹنگ وچ نہیں بٹھایا گیا۔ ساڈے جیہڑے سیاستداناں دے، گورنمنٹ دے اعلیٰ عہدیاں تے فائز لوک نیں، اوہناں دے جیہڑے کوآرڈینیٹر نیں، اوہ وی اوہناں نوں غلط گائیڈ کر رہے نیں۔ اوہ ریسرچ ای نہیں کر رہے کہ بھئی جنہاں دا کم ای 24 گھنٹے چ 2 گھنٹے آ، باقی 22 گھنٹے اوہناں دے تھیٹر بند، کوئی بتی استعمال نہیں ہو رہی، کوئی گیس استعمال نہیں ہو رہی، کوئی پٹرول خرچ کر کے اوتھے نہیں پہنچدا، تے اوہناں وچاریاں دے 2 گھنٹے نوں تسی ختم ڈاکٹر صاحب، جنہاں تسی گل کر رہے او، اوہناں دا کم اے 24 گھنٹے ستے رہنا، ٹھیک اے نا جی؟ ہاں جی۔ افسر سوئے گا تے تد ای ایہو جیہی پالیسیاں بندیاں نیں۔ اچھا، شاہ خان صاحب، شاہ صاحب، ایہہ دسو، تسی ماشاءاللہ بڑے سینئر جیہڑے او فنکار او، جس طرح کہ ڈاکٹر صاحب گل کر رہے نیں کہ جیہڑی نویں بحران دے باعث ٹائمنگ دا فرق پیا وا، فنکار دی وی اک نا اک ٹائم دے نال اوہدی ذہن، اوہدا جسم جڑیا ہوندا ٹائم دے نال کہ بھئی میں آٹو تے لگا ہوندا۔ تہانوں کی مشکلات پیش آ رہیاں سمارٹ لاک ڈاؤن the وجہ توں؟ السلام علیکم جی۔ سب توں پہلے ویہڑا آلیاں دا بہت شکر گزار ہاں کہ اوہناں نے گل کرن دا موقع دتا۔ گل اوہی اے کہ سانوں تسلیم نہیں کیتا جا رہیا۔ 35 سال مینوں پورے ہو گئے نیں سر، اس دشت کی سیاہی میں۔ ماشاءاللہ۔ تے 35 سالاں چ میں نہیں ویکھیا، میں مطلب تیسری جنریشن نال کم کر رہیا۔ میں جدوں آیا، امان اللہ، سہیل احمد صاحب، عابد خان صاحب، ببو برال صاحب، مستانہ صاحب، طارق جاوید صاحب، البیلا صاحب، انور علی صاحب، بے تحاشا ناں اے، جنہاں دا ناں میں نہیں لے سکیا، اوہناں کول معذرت۔ تے اودوں وی ایہی مسئلے ہوندے سن۔ مینوں اج تک ایہہ سمجھ نہیں آئی، 35 سال کم کر کے، کہ سڑک تے ریڑھا وی الٹ جاندا اے نا، تے اوہدا تھیٹر تے اثر کیوں پیندا اے؟ ایہہ اج تک نہیں مینوں سمجھ آئی۔ مطلب دو بندے آپس لڑ پئے نیں ددھ توں، اوہنے کہیا توں میں کلو دتا، اوہنے کہیا میں 2 کلو دتا، اوہنے چپیڑ ماری، اوہنے وی اوہدے چپیڑ ماری، تے رات نوں تھیٹر بند ہو گیا۔ ساڈا ریلیٹڈ ای نہیں ہیگا کم۔ ایران، امریکہ، اسرائیل دی جنگ ہوئی، ٹھیک اے جی، ساری دنیا نوں تاں فرق پیا۔ مینوں کوئی محکمہ دس دیو، تھیٹر نوں کیوں فرق پیا؟ تھیٹر دے نیتن یاہو نال کوئی تعلق نیں؟ یا ٹرمپ ساڈا پروڈیوسر اے؟ یا سانوں تے اج تک، ہاں، مرن تے چار دیگاں آ جاندیاں ساڈے۔ جدوں وی کوئی فنکار مردا اے، اوہ زندہ اے یار، اوہنوں اوس ویلے دوو، اوس ویلے دوو اوہنوں، پچھو، جاؤ اوہدے بوہے تک۔ بیمار اے، کوئی خوشی غمی اے۔ مینوں ایہہ دسو، تسی سینئر جرنلسٹ او، ایہہ وی بیٹھے نیں۔ اج تک مینوں دسو، جیہڑے ایتھے پنجابی اردو بولی جاندی اے، اج تک اوہناں دے کسے فنکار دی پریس کانفرنس ویکھی جے؟ کوئی اوہناں نوں سڑکاں تے ویکھیا جے، ہمارا مطالبے پورے کرو؟ ایہنوں ای کیوں چھیڑیا جاندا تھیٹر نوں؟ سانوں ای کیوں چھیڑیا جاندا اے؟ جد کہ اسی اوہناں دے اک اک انچ دا، تسی یقین کرو، اینی بڈھی مہنے نہیں ماردی جنے سانوں تھیٹر توں لیٹر ملدے نیں۔ نو ڈاؤٹ۔ Show cause. نو ڈاؤٹ۔ میں تہانوں گلاں دساں، تسی کہنا ہیں؟ اوہ میرے مگر اگے وی پئے نیں، ہن وی پینا۔ پردہ چکیا اے، لیٹر۔ ایہہ میں جینوئن گلاں دس رہیا۔ اک آرٹسٹ مینوں مار رہیا تے میں ڈر کے مینوں اوہنے زور دی مارتا تے میں گھبرا کے تھلے اتر گیا۔ سٹیج تے اک قدم تھلے رکھیا۔ لیٹر، سویرے 8 وجے پیشی جاؤ، ایپلیکیشن، معافی نامہ، وربلی تے کہو نا، جو لاء ہے کونسل دا کہ بھائی آپ نے گندی بات کی ہے، پہلے وہ منع کرتے ہیں۔ صحیح ہے۔ کہ بھائی نے ایہہ گل، ہاں، تسی ایس او پیز دے خلاف کر رہے ہو۔ نہ مڑے، فیر اوہنوں لیٹر وی دیوو، فیر اوہنوں بلاؤ، اوہنوں بین کرو۔ جو ہوندا سی، تسی سدھا ہی اوہدے ایتھے پھڑ لیندے ہو۔ پس گئے آں اسی بھائی، کرونا چ پس گئے آں، اج تک قرضے لاہ رہے آں۔ گڈیاں وکیاں نیں، سونے وکے نیں، جیہڑے اسی کوئی تولے تولے، 2-2 تولے بنائے سی، وک گئے نیں اوہ۔ اسی ہینڈ ٹو ماؤتھ لوک آں۔ راتی لینا، اوہ جیہڑا پریس مین ہے، جیہڑا میک اپ مین ہے، جیہنے ایتھوں جا کے گھر اپنی ہانڈی بنانی ہے، پروڈیوسر نہیں دے گا۔ میں راتی وی اک جگہ تے کہیا کہ پروڈیوسر تے اوہدا بزنس ہے۔ ظاہر ہے۔ کوئی پراپرٹی the business کردا پیا ہے، کوئی ہاسپٹل کسے نے پائے نیں، کسے نے گڈیاں دے شو روم نیں، کسے دا کچھ ہے۔ بھائی، اوہ پیسہ اپنا چکن گے، چلے جان گے۔ سانوں تے پکوڑے ویچنے وی نہیں آؤندے۔ صحیح گل۔ ساڈے اوہ وی نہیں لوکاں نے لینے۔ لہٰذا سانوں انڈسٹری سمجھو۔ اوہ ڈاکٹر صاحب والی گل کہ سانوں وچ بہاؤ، ساڈا قتل کرن لگے ہو نا، ساڈا گاٹا لاہن لگے ہو، سانوں پچھو تے سہی کہ بھائی لاہ لئیے، بھائی ایہہ گل کرن لگے آں، تہانوں بڑی ٹائمنگ ہے، تسی 10 توں 12 کر لو، کوئی سولوشن تے ہووے۔ ساڈا پہلا شو ہوندا جی 9 وجے، اتوار نوں دو شو ہوندے نیں ساڈے۔ ٹھیک ہے جی؟ پہلے شو دا وی ٹائمنگ نہیں ہیگی۔ صحیح ہے۔ اک بندہ کاروبار، اوہنے دکان کو، ساڈا کاروبار تے اپنی موت آپ پتہ کتھے مردا ہے؟ جدوں ملکی حالات ٹھیک نہیں نا ہوندے۔ ساڈا کاروبار کی ہے کہ میں دکان کھولی، میں سوچیا یار اج 5000 دی پرافٹ ہووے، میری ہو گئی 8-7 دی۔ میں یار سجن اکٹھے کیتے تے میں کہیا چلو یار تھیٹر ویکھنے، کیونکہ تھیٹر ساڈا نس نس چ اے۔ ہر بندہ منے تے بھاویں نہ منے، ایہہ جنے متبر ٹائیاں والے نیں نا، ایہہ سانوں آپ کہندے نیں کہ ایہہ تہاڈے ویکھ کے اسی گزارا کرنے آں۔ صحیح ہے۔ خدا پاک دی قسم اے، ایہہ باہر میں ساؤتھ افریقہ گیا، امریکہ گیا، ہر جگہ گیا، لوکی کہندے نیں، ایہہ تہاڈا نہ ڈرامے ہون تے ساڈا ایتھے ڈپریشن مر جائیے۔ پردیس نہ کٹیا جاوے۔ تے اوہناں نوں ہن کی دسیے کہ ساڈے نال اسی کیویں زندگی کٹ رہے ہاں۔ ہن میرا بل آیا ہے، میری بیٹی دی فیس ہے، میرے بیٹے دی فیس ہے۔ پروڈیوسر نے تے بند کرتا ہے۔ پروڈیوسر تے کہندا ادھی پیمنٹ کر لے۔ فار ایگزامپل، میں لکھ روپیہ لینا، میرا کچن چلدا پیا ہے، ٹھیک ہے جی، تے مینوں اکدم کہو جی توں 50 کر لے، میں ددھ والے نوں کی کہنا، سبزی والے نوں کی کہنا؟ نہ، تہاڈی گل اوہی نا شاہ صاحب کہ تہانوں تے فنکاری توں علاوہ کم ہی نہیں آندا۔ پروڈیوسر تے ہور کم کر لے گا، فنکار نے تے فنکاری کرنی ہے نا۔ سر، اوہنے اپنا پیسہ چکنا، اوہنے دوجے پاسے لا لینا۔ اوہ تے کاروبار ہے، اوہ تے بزنس کرن آیا ایتھے وی۔ بہت لوک پسدے نیں۔ سانوں اس کیٹیگری چوں کڈھ لوو۔ شادی ہال کوئی پرابلم بندی ہے، اسی وچ۔ میں تہانوں دسیا نا، ریڑھا الٹے تے اسی وچ آں۔ اٹ لانگ موندی ہلدی کیوں ہے؟ اوہ میرے طارق جاوید صاحب استاد سن پرانے، اوہ کہندے ہوندے سن کہ کھوتی ریڑھی چ نا موٹر سائیکل وجا تے اوہنے کہیا، اج میں ویکھنا ڈرامہ کیویں ہوندا ہے۔ کیا بات ہے۔ اوہ ایہہ سمجھ نہیں آ رہی، ایہہ کون کردا ہے، کون ساڈا ایڈا ہی جگری دوست ہے۔ تہاڈا خیر خواہ ہے تہاڈا، محبت کرنا تہاڈا۔ اچھا میاں اصغر صاحب، تسی بڑے ورھیاں دے اتوں جیہڑا ہے شوبز نوں کور کر رہے ہو، اور جس طرح کہ ڈاکٹر صاحب تے شاہ صاحب نے گلاں دسیاں نیں، ایہہ تے واقعی بڑے حیران کن نیں کہ کوئی طریقہ ہوندا ہے حکومت دا وی چیزاں نوں انفورس کرن دا، ریگولیٹ کرن دا۔ تسی تھیٹر نوں ریگولیٹ کرنا ہے تے پہلی گل تے جیہڑا سٹیک ہولڈر ہے، پروڈیوسر، رائٹر تے فنکار، اوہنوں بٹھاؤ، اک گل کر کے اتے متفق ہو، فیر کم کرو۔ ایہہ کی قصے کہانیاں سنا رہے شاہ صاحب کہ نکی نکی گل تے شوکاز، لیٹر، ایہہ تماشا نہیں بن گیا میاں صاحب؟ بیسیکلی جیہڑے سرکاری افسران ہوندے نیں نا، جی۔ اوہ جدوں آندے نیں نا، اوہ اپنے دفتر چ اک تماشا لاؤن دی کوشش کردے نیں، اوہ دسن دی کوشش کردے نیں کہ ہاں میں آ گیا ہیگا واں۔ وزٹنگ کارڈ سٹدے نیں۔ جی بالکل، پتہ لگ جائے کہ بئی تھیٹراں، تمام جیہڑے لاہور دے تے پنجاب دے تھیٹراں نوں پتہ لگ جائے کہ بئی جناب آ گئے نیں، ایگزیکٹو ڈائریکٹر نواں آ گیا۔ اور مزے والی جیہڑی گل ہے، اوہ بالکل اپنا نان ٹیکنیکل آدمی ہیگا۔ ایگزیکٹو ڈائریکٹر اک بندہ آئے گا، اوہنوں اس شعبے دے بارے کوئی پتہ نہیں ہوئے گا۔ اوہنوں کون جیہڑا ہے نا، اوہ انگلی لائے گا، اوہنوں جیہڑا ہے کون بھڑکائے گا؟ جیہڑے آلریڈی پہلے سالاں سال دے وچ اوہ اوہناں دے پی اے صاحب بیٹھے نیں یا اپنا اسسٹنٹ ڈائریکٹر یا ڈپٹی ڈائریکٹر ہے، اوہ کہن گے، "جناب، سر، تسی آ گئے جے، جس طریقے نال میں پچھلا جیہڑا افسر ہیگا اوہدی خدمت کردا سی، جناب دی وی کراں گا، تے تسی جیہڑا ہے نا ایہہ کم کرنا۔" اوہدی وجہ دے نال اپنا شوکاز نوٹس وی ہوندے نیں، کوئی گل وی نہیں ہوندی، کوئی مسئلہ مسائل وی نہیں ہوندا۔ حالانکہ میں اوتھے جا کے کئی تھیٹراں دا، ڈاکٹر صاحب دے ماشاءاللہ تن تھیٹر چلا رہے نیں، وزٹ اوتھے ہوندا ہے۔ فنکاراں دے سر مسئلے ای مسئلے ہیگے نیں۔ اک مسئلہ ہووے تاں میں تہانوں دساں۔ ایہہ میں سمجھنا واں کہ حقیقت گل اے کہ آہ جیہڑے شاہد صاحب 35 صاحب جیہڑے ہیگے نیں، میرا ایہناں نال بڑا اچھی یارانہ ہیگا سر۔ ایہناں دے چہرے توں اسیں بظاہر سانوں خوشی نظر آندی اے اور جا کے جدوں سٹیج تے جاندے نیں، ہساندے وی ہیگے نیں، لیکن واقعی اندروں بڑے دکھی ہیگے نیں۔ نہ صرف ایہہ، جیہڑے ہزاراں فیملیاں نیں، ٹھیک اے، گھر جدوں پیسہ نہیں نا جائے گا، تو میرا خیال اے کہ اوہ مسئلے مسائل میاں صاحب، کنے وڈے وڈے فنکار نیں جیہڑے کہ آخری دناں بیمار ہوئے، کسے نے پچھیا نہیں، اوہ وچارے اپنے گھراں چ گھٹ گھٹ کے مر گئے، خون سڑ گیا اوہناں دا، کڈے بیمار رہے نیں۔ لیکن حکومت دیگاں دتیاں نا، بعد چوں دیگاں دتیاں۔ مرن توں بعد۔ سر، ایہہ سب توں وڈی جیہڑی گل اے۔ عابد خان صاحب کہندے ہوندے سی کہ پتر، میں جدوں پہلا ڈرامہ، اوہناں نوں پتہ لگا نا، میرے وڈے بھرا سن، ایلڈر بردر سن میرے، تے بڑا نام کمایا اوہناں نے، تے مینوں کہندے، "یار، توں اس فیلڈ چ آ گیا ایں، لیکن اک گل ذہن چ رکھیں۔" مینوں اودوں اوہناں نے کہیا سی کہ اس ملک چ اپنا آپ منوان لئی نا مرنا پیندا اے۔ اسیں مرن توں بعد کہنے آں کہ اوہ اوہ بڑا چنگا بندہ سیگا۔ ایہہ ای امان اللہ خان صاحب سن کہ جنہاں نوں میں کھڑکی تے 2000 روپیہ لیندیاں ویکھیا۔ اچھا، اک ساڈے چ غلطی اے اپنے چ، ساڈے چ اوہ کی غلطی اے ساڈے سینئر فنکاراں چ، اوہ میں اعتراف کراں گا، خلاف ہوندے نیں، ہو جان، اگے کیہڑا مینوں کم دیندے نیں جیہڑا ہن اوہناں نے دینا۔ صحیح۔ ساڈے فنکاراں نے ناں ایتھوں کمایا۔ وڈے فنکاراں نے، کجھ تے چلے گئے نیں تے کجھ ہے نیں۔ اوہ صرف یوٹیوب تے بہہ کے، سوشل میڈیا تے بہہ کے یا ٹی وی تے بہہ کے کہندے نیں، "تھیٹر برباد ہو گیا ہے، تھیٹر ختم ہو گیا ہے۔" آؤ نا بھائی جان، تہانوں تے اللہ نے پیسے وی اینے دتے نیں۔ شاہ خان صاحب، تسیں بڑا اہم نکتہ چکیا اے کہ تھیٹر واقعی ختم ہویا، کسے دے کہن تے باقی اے۔